گزرے 5 سال گزرے 10 سال گزرے تیری بیٹی بیٹیاں والی ہوگی ہے دنیا پترا والی ہوگی ہے کوئی جھگڑا پیدا ہو گیا کوئی مسئلہ کھڑا ہو گیا تیری بیوی متعلقہ ہو کے دیکھا گئی ہے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمائے اپنا پیسہ اپنی متعلقہ بیٹی دے خرچ کرنا افضل ترین صدقہ ہے اللہ اکبر کبیرہ کون فرما رہے میں مدینے دے تاجدار پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرما رہے میں اس واسطے حدیث آندی ہے ایک روز میرے تے تواڈے آقا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے آن والا نبی پاک دا صحابی چلدا چلدا آیا آپ دی مجلس اندر آ کے بیٹھ جاندے آپ گفتگو فرماندے پہنے وقت تھوڑی گزرے آئے صحابی دا بیٹا چلدا چلدا آ گیا میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے صحابی نے اپنے بیٹے نو اپنے قریب بٹھائے گوڈے دے نال گوڈا لا کے بٹھائے صحابی اپنے بیٹے نال پیار پہ کردے نے صحابی اپنے بیٹے دے نال محبتاں پہ کردے نے پھر وقت تھوڑی گزرے آئے ایسے صحابی دی بیٹی آگئی صحابی نے اپنی بیٹی نو اپنے قریب نہیں بٹھایا نہ بیٹی دے سر تے شفقت دا ہاتھ پھیرے آئے نہ بیٹی نال بیٹے والا پیار کیتے جس طرح بیٹے نال محبتاں کی دیاں نے صحابی نے اس طرح اپنی بیٹی دے نال پیار نہیں کیتا میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم بولے نا آپ نے زبان نبوت وچ ارشاد فرمائے فما عدلتا بینہما فی التقابل آپ صلی اللہ علیہ وسلم فرما دینے او صحابی پیارے جویں تو اپنے بیٹے دے نال پیار کیتے اپنے بیٹے دے نال محبتاں کی دیاں نہیں اس طرح تو اپنی بیٹی نال کیوں نہیں پیار کیتا جویں بیٹے نو گوڈے نال گوڈا لا کے بٹھائی اس طرح بیٹی نو کیوں نہیں قریب کر کے بٹھایا آپ فرماتے نے صحابی تینوں چاہیدا سی دونوں دے درمیان اندر عدل کردا دونوں دے درمیان اندر انصاف کردا پیار ہی کو جیا کردا محبتاں ہی کو جیاں کردا کانی مڈ نہ کردا پتہ چلیا فرمانے مصطفیٰ تو والدین نو چاہیے اپنی اولاد دے معاملے اندر برابری دی تقسیم کرے برابری دا پیار کریا کرے برابری دیاں محبتاں کریا کرے کون فرما رہے لے جنہ دا نام نامی اس میں گرامی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اس واسطے فرمان مصطفیٰ دا ترجمہ ذرا سن دے جانا محبت دے نال پیار دے نال صدقے جاواں قربان جاواں سونے نبی جی تواڈی عظمتاں تو قربان جاواں کیا فرمائے کملی والے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے دو بیٹیاں پالیاں جلے انہوں پاک نبی فرما گیا دو بیٹیاں پالیاں جلے انہوں سونا نبی فرما گیا انہوں سونا نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دار ہویا ساتھ نصیب نبی دار بڑے اونچے رتبے پا گیا ہویا ساتھ نصیب نبی دار بڑے اعلیٰ رتبے پا گیا اسلام دے قبل ہندیرا سی لوگو ظلم دا ہر پاسے پھیرا سی آیا مرشد میرا تیرا سی آیا مرشد میرا تیرا سی کل جگ نو سنا چمکا گیا دو بیٹیاں پالیاں جلے انہوں پاک نبی فرما گیا آئیے ذرا سن دے جانا حدیث مصطفیٰ صحیح بخاری ہے کتاب الزکاة 1418 نمبر حدیث سن دے جانا حدیث پاک دیا راویہ ام المومنین ماں عائشہ صدیقہ اچھی کہو جے مانو مند سارا مجمع کبھی رضی اللہ تعالیٰ قول مائے جس ماں دے بارے قرآن بولیا النبی اولا بالمؤمنین
نال فرماتے نے ایمان والو نبی پاک صلی اللہ علیہ وسلم مومنہ دیاں جاناں نالوں بھی زیادہ عزیز ہے وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ ایمان والو جو سرکار دیاں بیویاں نے ذرا بولو سارے ساڑیاں کی لگ دیاں نے ساڑیاں ماما لگ دیاں نے امی جان حدیث پاک دیاں راویاں نے بیان فرما دیاں نے ماں فرما دیاں میں اپنے گھر دے اندر نا ایک بیگ منگن والی عورت چلدی آئیے نا آ کے دروازے نو دستخط دیتی نا ماں جی کہندے نے میں دروازہ کھولنی تے باہر کی دیکھنی اے بیگ منگن والی عورت ہے دو چھوٹیاں دیاں بیٹیاں بھی نال نے آ کے پتہ بیگ منگن والی عورت سوال کی کر دیے بی بی عائشہ اللہ پاک دے نامے سخاوتی کر دو عائشہ اللہ پاک دے نامے صدقہی کر دو نا ماں رضی اللہ تعالی فرما دیا نے میں اندر جانی پورے گھر دی تلاشی لینی پورے گھر وچ مینوں ایک ہی کھجور ملی میں لیا کے صدقہ کر دیتی سخاوت کر دیتی امی عائشہ رضی اللہ تعالی فرما دیا نے میں منظر دیکھنی پئی اس بیگ منگن والی عورت نے کھجور کے اسے ایک کھجور دے دو حصے کیتے ادھی کھجور ماں نے ایک بیٹی دے منہ اندر پا دی تھی ادھی کھجور ماں نے دوسری بیٹی دے منہ اندر پا دی تھی ماں نے فاقے گٹے نے امی عائشہ رضی اللہ تعالی فرما دیا نے میں منظر دیکھیا ماں دی اکھیاں وچوں آنسو جاری ہو گئے امی عائشہ نو اللہ نے اولاد نہیں دی ماں جی تے رون لگ پئیاں سبحان لگ پئیاں وقت تھوڑے ہی گزرے آئے مدینے دے تاجدار پیغمبر صلی اللہ علیہ وسلم گھر تشریف لے آئے آپ فرماتے نے میری عائشہ تینو کنے روایا ہے عائشہ تو کیوں رون لگ پئی ہے مارو کے کہندیاں نے اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم جی اے میرے سر دے تاج محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم سونے اے مسئلہ پیش آئے ماں نے ساری گل سنائی نا آپ جواب اندر فرما دینے نہیں میری پیاری عائشہ رضی اللہ تعالی اے میں محمد وسدی گل نہیں اولاد والا معاملہ میرے اختیار اندر نہیں ہے تے میرے رب دے اختیار اندر ہے اللہ اکبر کبیرہ میرے رب نے اعلان کر چھڑے عائشہ رضی اللہ تعالی عنہ للہ ملک السماوات والارض سبحان اللہ میرے مرشد نے قرآن سنایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم فرما دینے عائشہ آسمان تے زمین دا خالق اللہ ہے آسمان تے زمین تے بادشاہی میرے اللہ دیے میرا رب جو چاہے پیدا کر کے دکھا دے وے میرا رب چاہے تے بیٹیاں دندا جائے میرا رب چاہے تے بیٹے عطا کردا جائے میرا رب چاہے تے رلوی بارش دا نزول کردا جائے میرا رب چاہے کسی نہ پتر دے نہ تھی دے انہوں کون پوچھنے والا ہے اللہ اکبر کبیرہ آپ صلی اللہ علیہ وسلم فرما دینے عائشہ گواہ بن جا جے تو اپنی اکھاں دے نال سارا منظر تکیا پھر گواہ بن جا حدیث پاک دے الفاظ بڑے پیارے ان اللہ اوجب لہا بحل جنہ وعدکہا من النار میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم فرما دینے عائشہ بے شک اللہ پاک نے سورت بیگ
بھیک منگن والی عورت ہے اللہ پاک نے جنت نو واجب کر دیتا ہے اللہ پاک نے جہنم تو آزادیاں دے چھڑیاں نے اللہ اکبر کبیرہ حضرات گرامی غور فرما دے جانا بیٹی بیٹی ہوندی پاوے مسلمان دی ہووے پاوے غیر مسلم دی ہووے حضرات میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے غیر مسلم دی بیٹی نو گرفتار کر کے لے آندائے آپ دیاں نبوت والیاں نگاہاں اٹھیاں نے نا آپ سرکار نے منظر کی تکے حاتم تائی دی بیٹی ہے عدی دی بہنائے صحابہ نے گرفتار کر کے لے دیے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم بیخدے بینے حاتم تائی دی بیٹی دا سر ننگائے آپ سرکار نے اپنی مزمل و مدثر چادر حاتم تائی دی بیٹی دے سر دے اوپر رکھی نا کیڑی چادر ہے جدے بارے عرش والے رب نے اعلان کر چھڑے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا کدی عرش والے رب نے فرمائے یا ایھا المدثر قم فانذر وربک فکبر میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے حاتم تائی دی بیٹی دے سر دے اتے نا محبت بری اپنی مزمل و مدثر چادر نو رکھیا حضرات وجہ فرما دے جانا آپ فرما دے نے میرے صحابہ جاؤ اے دی بہنہ دے بائی دا پتہ کر کے آؤ عدی دی بیٹی حاتم تائی دی حضرات عدی دی بہنہ حاتم تائی دی بیٹی ہے مدینے والے مرشد پاک نے اعلان کیتا صحابہ اے دے بھائی دا پتہ کرو خیر صحابہ پتہ کر کے آئے آپ فرماندے نے جاؤ حاتم تائی دی بیٹی نو لے جاؤ اے دے بھائی عدی تک پہنچا کے آؤ نا لے لے چل دے جس وقت کر دے قریب پہنچے نا ادھر عدی نے دیکھیا یہ تے میری بہنہ آ رہی ہے او نا لوگاں دے نال آ رہی ہے جنہ دا تے ساڈا دور دا بھی تعلق نہیں آپس اندر کوئی رشتہ نہیں ہے گا خیر جس وقت بہنہ قریب آئی نا ہر غیرت مند مسلمان ہر غیرت مند پائی اپنی بہنہ نو جو سوال کر دے حضرات گرامی غور کر دے جانا عدی نے بھی سوال کیتا نہیں میری بہنہ ذرا سچ دسو نا او نا لوگاں دے اندر دور رہ گئی ہیں جنہ دا تے ساڈا آپس اندر دور دا بھی رشتہ نہیں ہے گا کیا تیری رشتہ بھی محفوظ ہوئیاں نے کہ نہیں اللہ اکبر کبیرہ حاتم تائی دی بیٹی بولی دے کہہ دیئے او میرے ویر عدی گل سن لے جس ماں دا دودھ تو پیتا ہے اسے ماں دا دودھ میں پیتا ہے اگر سچ پوچھنا ہے او حیا مینوں تیریاں نظر اندر بھی نہیں آیا او حیا تے مینوں تیریاں نظراں چوں بھی نظر نہیں آیا جیڑا حیا محمد دے طالب علماں دے وچوں نظر آیا ہے سبحان اللہ عدی او حیا تیریاں نظراں وچوں نظر نہیں آیا جو حیا محمد مصطفیٰ دے صحابہ دیاں نظراں وچوں نظر آئے یہ ہے تربیت محبوب نے اپنے صحابہ دی تربیت کیسی بیانی کی تھی آپ فرماتے نے صحابہ بیٹی بیٹی ہوندی ہے پاوے مسلمان دی ہووے پاوے کافر دی ہووے ادب سب دا کرنا چاہیے احترام سب دا کرنا چاہیے آئیے ذرا میں بات اگے چلانا چاہنا وا میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دی تربیت کیسی پیاری ہے آپ سرکار کر تشریف فرما ہوں دے ادھر میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ چلدیاں دیاں نبی پاک علیہ السلام اٹھ کے کھڑے ہو جاندے اپنی بیٹی فاطمہ نو سینے دے نال لالی
فرمائندے آپ اپنی بیٹی فاطمہ دے نال پیار کریا کردے محبت کریا کردے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم اپنی بیٹی فاطمہ نو ملن واسطے سیدہ دے گھر جاندے سیدہ فاطمہ اٹھ کے اپنے ابو جان دا استقبال کریا کردیاں اس قدر بیٹیاں نو باپ دے نال پیار ہوندا ہے اس قدر بیٹیاں نو بابا جانی دے نال محبت ہوندیاں نے اللہ اکبر کبیرہ صدقے جاواں قربان جاواں دو جہاناں دے سردار پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان ذرا سن دے جانا آپ سرکار دی بڑی ہی پیاری حدیث ہے مسند احمد جلد نمبر 1 صفحہ نمبر 318 اور سلسلہ حدیث صحیح اندر بھی حدیث موجود ہے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے ایک ایسی عورت دے نال شادی کرن دا نبی پاک علیہ السلام نے ارادہ کی دینا جس عورت دیاں پہلی 5 بیٹیاں موجود نے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے جس وقت نکاح دا پیغام بھیجا غور فرماندے جانا آپ صلی اللہ علیہ وسلم دا پیغام سنیا سیدہ سودا نے جواب اندر گیندیاں نے اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم میرے واسطے بڑی خوشی دی گل ہے سنے نبی جی میں تواڈے نکاح اندر آ جاواں سونیا میں تواڈی بیوی بن جاواں اے تے میرے واسطے بہت بڑا اعزاز ہے میرے واسطے بڑی خوشی دی بات ہے سونو ایک گل دی منو بڑی فکر لگ گئی ہے ایک گل دی سونے نبی جی بڑی فکر لگ گئی ہے آپ فرماندے نے سودا بولنا کس گل دی تینوں فکر لگی ہے سیدہ سودا بولیاں تے کہدیاں نے سونے پاک نبی صلی اللہ علیہ وسلم کتے ایسا نہ ہووے میں تواڈے نکاح اندر آ جاواں تسی ستے ہو آرام کردے ہو میریاں بیٹیاں کتے شور ہی نہ پانا شروع کر دیں میرے واسطے کتے عذاب الہی دا سبب نہ بن جائے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم جواب اندر گیندے نے سودا غم زدہ نہ ہو پریشان نہ ہو آپ نے زبان نبوت وچوں جملے ادا کیتے آپ فرماتے نے یرحمک اللہ یرحمک اللہ سودا غم زدہ نہ ہو عرش والا رب تیرے حال دے رحم فرمائے گا الغرض میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے نکاح اندر سیدہ سودا آ گئیاں او لوگو اگر بیٹی ایسی نحوست چیز ہوندی میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم کدی بھی سیدہ سودا دے نال شادی نہ کر دے اللہ اکبر کبیرہ حضرات نبی پاک نے تعلیم دی نا او لوگو پیار کریا کرو نہ بیٹیاں دے نال بہناں دے نال محبتاں کریا کرو پیار کریا کرو نا آؤ میں بات اگے چلانا جاننا وا اچھی شان والے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ پاک نے بھی سچ فرما دیتے مدینے والے مصطفیٰ نے بھی زبان نبوت وچوں سچ فرما دیتے حضرات گرامی فرمان مصطفیٰ کدی بھی غلط نہیں ہو سکتا اور ایک اللہ دے ولی دے نال چل دے تواڈی ملاقات کروانا چاہنا وا ایک اور اللہ دے ولی نے حضرت عمر بن عبد العزیز رحمت اللہ علیہ بنو امیہ قبیلے دے نال تعلق رکھنے والے غور کر دے جانا کون عمر بن عبد العزیز رحمت اللہ علیہ 2 سال 4 مہینے تے 5 دن انہاں نے خلافت بھی کی دیئے کون عمر بن عبد العزیز رحمت اللہ علیہ امیر المومنین خلیفۃ المسلمین حضرت عمر بن خطاب رضی اللہ عنہ دی پوتی دے بیٹے سن عمر بن عبد العزیز رحمت اللہ علیہ گھر دے اندر ماحول کیسا آ گیا غور کر دے جانا اے تے جناب باپ دے اختیار دی بات ہے نا اپنے گھر اندر خرچہ زیادہ دے یا اپنی بیوی نو خرچہ کٹ دے وے گھر دا جس طرح ماحول بنانا چاہل دونوں میاں بیوی گھر دا ماحول پیدا کر سکدے نے غور کرتے جانا عمر بن
بن عبد العزیز رحمت اللہ علیہ دیاں بیٹیاں دی بات ذرا سنتے جانا. عید دا دن قریب قریب آ گیا ہے. عمر بن عبد العزیز رحمت اللہ علیہ دیاں بیٹیاں اپنی ماں فاطمہ نو کہندے نے امی جی بابا جانی نو گونا سانو بازاروں نویں کپڑے لیا کے دے وے, بازاروں نویں کپڑے جتی خرید کے دے وے نا. حضرات مسلمانوں فیصلہ بادیو عید آئی نہیں اجے 5 مہینے پیچھے نے مسلمانوں نے ہن تو ہی تیاری کرنی شروع کر دی تھی نا. اللہ اکبر کبیرہ. عمر بن عبد العزیز رحمت اللہ علیہ دیاں بیٹیاں اپنے باپ دے نال گل نہیں کردیاں, اپنی ماں فاطمہ دے نال گل کردیاں نے تے فرما دیاں نے امی جی بابا جانی نو گونا سانو بازاروں کپڑے خرید کے دے وے, بابا نو کہو نا سانو بازاروں جتی خرید کے دینا. عمر بن عبد العزیز رحمت اللہ علیہ دی بیوی فاطمہ اپنیاں بیٹیاں دے اسرار تے ماں اپنیاں بیٹیاں دے اسرار تے اپنے سر دے تاج عمر بن عبد العزیز رحمت اللہ علیہ دے نال گل کردیاں نے اللہ والے او میرے سر دے تاج عمر بن عبد العزیز دی تواڈیاں بیٹیاں دا اسرار ہے, بابا جانی لگاؤ بازاروں سانو نویں کپڑے خرید کے دینا. عمر بن عبد العزیز رحمت اللہ علیہ جواب اندر کہندے نے نہیں میری بیوی فاطمہ تینوں تے پتہ نا میں اپنی زندگی دے صبح روز اپنی زندگی دے حالات کس طرح گزار رہے ہیں, میرے کو اتنے پیسے نہیں ہے گے میں اپنیاں تے تیریاں بیٹیاں نو بازاروں نویں کپڑے خرید کے دیواں. الغرض بیوی نے مشورہ دیتا عمر بن عبد العزیز جی جاؤ بیت المال دے خزانچی دے کول, بیت المال دے خزانچی دے کولو جا کے 1 مہینے دی تنخواہ ایڈوانس ہی لے کے آ جو نا. تاجر بیٹھے جے, سوداگر بیٹھے جے, پڑھے لکھے بیٹھے جے, جملے بڑے پیارے دھیان دے نال سننے والے نے. اللہ دے ولی عمر بن عبد العزیز رحمت اللہ علیہ اپنی بیوی دے مشورے دے چلدے چلدے بیت المال دے خزانچی کول آ کے کہندے نے بیت المال دے خزانچی یار 1 مہینے دی تنخواہ منو ایڈوانس دے دے, میں اپنیاں بیٹیاں نو بازاروں کپڑے خرید کے دینے نے. بیت المال دے خزانچی نے جڑا جواب دیتا ہے او مکی مسجد دے اندر جمعہ پڑھنے والو رب محمد دی قسم جے سونے دے پانی دے نال لکھن دے قابل الفاظ نے. بیت المال دا خزانچی کہندے اے عمر بن عبد العزیز دی سادے کاغذ تے مینوں تسی صرف انہی جملہ لکھ کے دے دے وہ کیا 1 مہینے تک تساں زندہ رہنا ہے کہ فوت ہو جانا ہے, کیا 1 مہینے تک تساں زندہ رہنا ہے کہ فوت ہو جانا ہے. حضرت عمر بن عبد العزیز رحمت اللہ علیہ فرماتے نے جدو بیت المال دے خزانچی نے نی گل کیتی ہے میریاں تے چیخیں نکل جاندیاں نے. عمر بن عبد العزیز رحمت اللہ علیہ رونی لگ پے نے, آنسو بہان لگ پے, روندے روندے چلدے چلدے گھر آئے نا. آ کے اپنی بیوی فاطمہ نو کہندے نے نی فاطمہ تو تے مینوں رب بلا چھڑے آئے, بیت المال دے خزانچی نے مینوں اللہ یاد کروا دیتا ہے. اللہ اکبر کبیر دا. گھر دا ماحول انج دا بھی بنیا نا. حضرت عمر بن عبد العزیز رحمت اللہ علیہ دیاں بیٹیاں سکی روٹی دے اوتے کچا پیاز کٹ کے چوس چوس کے گزارا کریا کردیاں. حضرت عمر بن عبد العزیز رحمت اللہ علیہ فرماتے نے فاطمہ بیٹیاں جدو بھی گل کر دیاں نے منہ دے اگے رومال رکھ لیندیاں نے, اپنے چہرے دے اگے دوپٹہ رکھ کے گل کر دیاں نے کی مسئلہ پیش آیا. فاطمہ بول کے کہندیاں نے اے اللہ والے او میرے سر دے تاج عمر بن عبد العزیز رحمت اللہ علیہ جی میریاں بیٹیاں تواڈیاں بیٹیاں سکی روٹی تے کچا پیاز کٹ کے چوس چوس کے گزارا کر دیاں نے, لہذا تانوں پیاز دے نال نفرت ہے, اس واسطے میریاں تے تواڈیاں بیٹیاں کپڑا رکھ کے رومال رکھ کے دوپٹہ رکھ کے اپنے چہرے تے پھر گل کر دیاں نے. حضرات گرامی اپنے گھراں دا ماحول لوگ اچھا بنانا, تربیت دا بڑا اثر ہویا کر دے جے. اپنی بیٹیاں دی تربیت
تربیت انج کرو نا جویں میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے اپنی بیٹی فاطمہ الزہرا رضی اللہ عنہا دی تربیت کی دی نا. آئیے میں بات اگے چلانا چاہنا وا حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ. ایک اللہ دے ولی دی تانوں گل سناواں حیران ہو جاؤ گے. سید عبد الغنی شاہ صاحب رحمت اللہ علیہ کاموں کی والے اللہ اس مرد مجاہدی قبر تے کروڑا برکتہ رحمتاں دا نزول فرمائے. اللہ نے شاہ صاحب نو ساری زندگی اولاد نہیں سی دیتی اور شاہ جی نے اپنی زندگی اندر شناختی کارڈ تے اپنی تصویر بھی نہیں سی لائی. تصویر تو بغیر شاہ جی دا شناختی کارڈ بنیا ساجے. ایندے بھی اللہ دے ولی آجے دنیا دے. شاہ جی جمعہ پڑھا رہے سامنے جمع غفیر بہت مجمع. ساڑھے والدین دس دے سن کہ شاہ جی جدو قرآن پڑھ دے پرندے آ کے شاہ صاحب دے کندیاں تے بیٹھ کے پرندے بھی قرآن سنیا کر دے سن. سبحان اللہ. ایسا درد اہل حدیثاں دے وچ کوئی خطیب طرز نہیں لاندا جو انداز حضرت شاہ صاحب دا سی. کہندے نے میرے سامنے میرے 3-4 یار بیٹھے تے میں انہاں نوں مخاطب کیتا. شاہ جی نے قرآن پاک دی آیت پڑھی یہی ہے جو میں ابتدا اندر پڑھی اشارہ کیتا تے کنج پڑھے انداز کیسا پیارا. حاجی عزیز الرحمان صاحب مرزا شوکت صاحب میاں اشفاق صاحب دیگر میرے بھائیوں غور کرنا. سید عبد الغنی شاہ بخاری رحمت اللہ علیہ دا انداز کیسا درد والا ایسا میٹھا انداز. للہ ملک السماوات والارض. کیوں بھی سینے ٹھنڈ پئی ہے؟ پوری توجہ فرماؤ ذرا. للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر. شاہ جی کہنے لگے سجے پاس میرا کپڑا بیٹھا تے میں انہوں مخاطب کر کے کیا او میرے امیرہ میرا رب چاہے تے بیٹیاں عطا کردہ جاوے. وہ تو کل ہے ہی صرف دھیاں سن. میرا رب چاہے تے بیٹیاں عطا کردہ جاوے تے دوجا نال بیٹھا انہوں مخاطب کر کے کہنے لگے او میرے امیرہ میرا رب چاہے تے دھیاں تے پتر بھی عطا کردہ جاوے. اللہ اکبر کبیرہ. تے اگے بیٹھا او دے کلنا بیٹا سی نہ بیٹی سی. کہنے لگے اللہ دیا بندیا میرا رب تے اوے او رب چاہے تے رلمیاں بارشاں دا نزول کردہ جاوے. میرا رب تے اوے کسے نہ پتر دے میں نہ دھی دے انہوں قول پوچھنے والا ہے. تے اپنے آپ کو خاطب کر کے کہنے لگے ویکھ لو سید شاہوال ویکھ لو میں تے اوہ جنوں رب نے نہ پتر دیتا نہ دھی دتی ہے مرضیاں تے میرے مالک دیاں نے. للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور. آؤ گل آخر تے لے آئیے میرے تے تواڈے آقا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس واسطے زبان نبوت وچ ارشاد فرمائے. آپ صلی اللہ علیہ وسلم فرماتے نے لوگوں بیٹیاں نال پیار کریا کرو انہاں بیٹیاں دے نال محبت کریا کرو. نہ جانے
اج تیرے گھر دے اندر تیری بیٹی ہے تو اپنی بیٹی دی ہر خواہش نو پوریاں کرنا ہے ہر ضرورت نو پوریاں کرنا ہے پتہ نہیں بیچارے نو خاوند دے گھر اندر جا کے او سکون بھی ملنا یا نہیں ملنا جو تیرے گھر اندر رہ کے ملدا پیا ہے ایک دن نبی پاک دا دل نہیں لگدا پیا آپ سرکار چلتے چلتے اپنی پیاری بیٹی سیدہ فاطمہ زہرا رضی اللہ عنہا دے گھر چلے گئے نا مدینے والے مرشد پاک نے جا کے منظر کی تکے آئے سیدہ فاطمہ رضی اللہ تعالی آٹا گندیاں پئیاں نے جسم دے جڑا لباس پایا ہوئے او لباس پھٹیا پرانا ہے بٹنا والی جگہ تے ٹاکیاں لگیاں ہوئیاں نے اللہ اکبر کبیرہ آپ سرکار نے منظر دیکھیا منظر دیکھن تو بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے نے بیٹی فاطمہ دنیا تے رہندیاں ہوئیاں کوئی دکھ آئے مصیبت آئے پریشانی آئے بیٹی فاطمہ صبر کر جاوی اللہ پاک تینو جنت اندر بڑی خوش کر دے گا تادی تے نبی پاک نے سوال کیتا سی اپنی بیٹی فاطمہ نو او بیٹی فاطمہ دسو تے صحیح نا عورت اندر سب تو اچھی خوبی کیڑی پائی جاندی ہے سیدہ بول کے پتہ کی فرماندیاں نے بابا جانی جڑے غیر مرد ہوندے نے غیر مار عورتاں وال نصراتاں چوکے ویکھنا گوارا ہی نہیں کردے جڑیاں غیر مند عورتاں ہوندیاں نے او کدی بھی غیر مار مرداں وال نظراتاں چوکے ویکھنا گوارا ہی نہیں کردیاں آپ فرماتے نے سچ فرمائی بیٹی فاطمہ سچ فرمائے او لوگوں میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس واسطے فرما سینا فاطمہ میرے دل دا ٹکرا ہے فاطمہ میرے دل دا چین تے سکون تے اطمینان ہے دادی تے یوسف راشد آخر دے گلے تے ختم کرنا چاہتا وے کون فاطمہ تو زہرا رضی اللہ تعالی تو ہے باغ نبی کی بہار فاطمہ تو ہے باغ نبی کی بہار فاطمہ حوران جنتی تیرے در کی کنیزیں حوران جنتی تیرے در کی کنیزیں تیرے قدموں پہ ہوتی ہے او تیرے قدموں پہ ہوتی ہے نثار فاطمہ تو ہے باغ نبی کی بہار فاطمہ ہے مصطفیٰ دا دل تے چین ہے مصطفیٰ دا دل تے چین قرار فاطمہ تو ہے باغ نبی کی بہار فاطمہ شرم و حیا دے ملک دی شرم و حیا دے ملک دی سالار فاطمہ تو ہے باغ نبی کی بہار فاطمہ ہے مصطفیٰ دے دل دا چین قرار فاطمہ حضرت علی دے گردا ہار تے سگار فاطمہ تو ہے باغ نبی کی بہار فاطمہ اللہ پاک دا قرآن پڑھیا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء
اللہ تیرا قرآن سچا ہے، تیرے پاک نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان بھی سچا تے سچا ہے۔ اللہ جس نبی دے قرآن والی عالی شان چٹھی نازل کیتی ہے، اس حبیب دے روضے پاک دے کروڑوں درود و سلام دی بارش برسا۔ اور میرے بھائیو آؤ قرآن والے پاسے آجو، مدینے دے تاجدار پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان نو سینے لاؤ۔ یقینی بات ہے جس بندے نے قرآن نو پڑھ لیا، ناظرہ قرآن پڑھ لیا، پھر محبت نال ترجمے دے نال تفسیر دے نال قرآن پاک نو پڑھ لیا، اللہ پاک اس بندے دا عقیدہ ٹھیک کر دیں گے، اللہ انہوں شرک دے کولو محفوظ فرما لیں گے، اللہ انہوں بدعات دے کولو محفوظ فرما لیں گے انشاءاللہ۔ جن نے قرآن حدیث نو سینے دے نال لا لیا، میرا ایمان ہے، میرا یقین ہے، اور یقین کامل دے نال بھائیو بہنوں بات کہنا چاہنا، اللہ اس بندے دی دنیا بھی بہتر کر دیں گے، اللہ اس بندے دی آخرت بھی بہتر فرما دیں گے۔ کمی ساڈے اندر ایوے بھائیو اسی سجے کان نال سننے ہاں، کھبے کان دے نال گل نو چھڑ دینے ہاں، اسی خطیب دی او خطاب سننے ہاں جدے اندر سانو سواد آئے۔ اللہ دے بندیو اپنی تربیت کرو، سواد واسطے واز نہ سنی دے، سواد واسطے نہ سنائی دے۔ جڑے لوگ سواد واسطے دین سنتے نے تے سناندے نے انہاں نو ثواب نہیں جے ملے گا۔ جے چاہندے ہو ثواب ملے تے پھر میرے بھائیو واہ سنو ثواب واسطے، واہ سناؤ ثواب واسطے، نیکی حاصل کرنے واسطے۔ جنی ہو سکتا جے، جنیاں ہو سکتا جے نیکیاں کٹھیاں کر لو، اے دی اندر تہاڈا بھی بھلا ہے، اے دی اندر میرا بھی بھلا ہے۔ جدو اسی نیکیاں کٹھیاں کران گے انشاءاللہ انہاں نیکیاں دا اللہ سانو ضرور اجر عطا فرمان گے، ضرور اللہ پاک سانو ثواب عطا فرمان گے۔ اس واسطے میرے بھائیو عقیدہ بہت بڑی دولت ہے۔ نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے اس واسطے فرمائے کہ جس بندے دا عقیدہ توحید والا ہوئے گا، عمل سنت والا ہوئے گا، یقین اللہ دے بندے دا بیڑا پار فرما دیں گے، اللہ پاک انہوں جنت عطا فرما دیں گے۔ نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے اس واسطے فرمائے، بلکہ اللہ نے کمو پیش 18 نبیاں دا نام لے کے قرآن مجید کے اندر فرمائے تے کی لفظ بولے وَلَوْ أَشْرَكُوا لَحَبِطَ عَنْهُمْ مَا كَانُوا يَعْمَلُونَ۔ اللہ نے شرط لا کے کیا اگر میرے نبی بھی شرک کریں گے میں اللہ انہاں دے اعمال تباہ تے برباد کر دے گا۔ انبیاء دے بارے اللہ کہہ رہے نے او بھائیو بری مجلس جو بچو، برے دوست کو بچو، نمازی بندے نہ دوستی لاؤ، جڑا قرآن والا ہے نیک اعمال والا ہے انہوں اپنا دوست بناؤ، انہوں اپنا سنگی بناؤ، انہوں اپنی یاری لاؤ، یہ تواڈے واسطے بہتر ہے۔ جس طرح دی مجلس اندر بندہ بہ گا بندہ اونجدا ہو جاندہ ہے، جے تسی نمازی بھائیاں نال اپنی یاری لاؤ گے، نمازیاں دی مجلس اندر بیٹھو گے تسی بھی نمازی بن جاؤ گے۔ جے شرابیاں نال یاری لاؤ گے اونجدے، جے بدکار بندیاں دے نال یاری لاؤ گے اونجدے ہو جاؤ گے۔ میں دعا کرنا مسافر دی دعا اللہ رد نہیں جے کر دے، رب محمد دی قسم جے میری تواڈے واسطے اپنے واسطے سارے واسطے دعائے یا اللہ سانو نیک لوگاں دا ساتھ عطا کریں، اللہ نمازی بندیاں دا ساتھ عطا کریں، اللہ دیندار بندیاں دا ساتھ عطا کریں۔ ان قرآن نال کو اچھی گل تے نہیں ہو سکتی۔ اللہ نے قرآن اندر کی فرمایا ہے؟ ہائے ہائے ذرا سبحان اللہ کہو تے قرآن دی آیت سنا کے گل ختم کرا میں۔ وَمَن يُطِعِ الرَّسُولَ وَمَن يُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ۔ کہ اللہ پاک نے اعلان کی دے غور کرتے جانا محبت دے نال عقیدت دے نال آسمان والے خالق نے فرمایا انعم اللہ علیہم، انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین
جنہاں نے اللہ دی گل مان لئی او دے حبیب دی گل نو مان لیا اللہ انہوں انبیاء دا ساتھ عطا فرمان کی نبیاں دا صدیقین شہداء تے صالحین دا اللہ ساتھ نصیب فرمان گے امام مالک رحمت اللہ علیہ دے بارے آدھا ہے امام صاحب مسجد نبی اندر تشریف فرمان ہزاراں دا اجتماع امام صاحب نے اپنا چہرہ لوگ عمل کیتا ہے تے اپنا سجا ہاتھ انج نبی پاک دی قبر مبارک ول کیتا تے پتہ کی فرماندے نے انج اشارہ انج کیتا ہے مخاطب لوگاں نو کیتا ہے لوگو اے جو ہستی مدینے اندر آرام فرمانے یعنی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم انہاں دی گل نو نہیں چھڈیا جا سکدا سب دی گل چھڈی جا سکدی سبحان اللہ اس واسطے بھائیو نبی پاک دی گل وڈی ہے رسول اللہ دا فرمان اچھا ہے اللہ دے حبیب دی گل نو منو گے اللہ عزت عطا فرما دے گا اور واقعی اللہ انہاں نو عزت عطا کرتا ہے تساں ویکھیا نہیں جنہاں نے اللہ دے رسول دی گل نو منیا مقام کنا دیتا دھماکہ لاہور قلعہ لچمن سنگھ اندر ہویا جہاز آیا اٹھا کے لے گیا علاج ریاض شہر دے اندر ہویا جنازہ مسجد نبی اندر ہویا قبر جنت البقیع اندر بن گئی اینو کہتے ہیں شہید اسلام حضرت علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ اللہ میرا دل بھلا فرمائے وما علینا الا البلاغ المبین تسی حباب بڑی محبت آ گئی مکی مسجد نمازیوں خدا توڑی زندگی اندر برکتاں فرمائے جننے تسی بیٹھے ہو نا ایک ایک بندہ 5-5 روپے ہفتے گھر اندر بیٹھ تے کتھے کل بنتی جا کے قطرے قطرے دریا بن جاتا ہے بھائی آ رہے نے چولی اندر جتنا ہو سکتا اپنا زیادہ حصہ پاؤ 500 1000 100 50 جتنی اللہ کو توفیق دیتی ہے زیادہ تو زیادہ اللہ دے گھر دے نال تعاون فرمایا کرو اللہ پاک کو رزق اندر کاروبار اندر میرا مالک برکت رحمت اندر نزول فرمائے آئندہ خطبہ حضرت مولانا عتیق الرحمان اظہر صاحب انشاءاللہ وہ پڑھائیں گے آج انشاءاللہ نماز مغرب تو بعد آج انشاءاللہ مغرب تو بعد سیٹلر ٹاؤن قاری نسیم اللہ حجازی صاحب والے ادارے دے اندر نور الہدا کے اندر تبلیغی اصلاحی درس قرآن ہو رہے ہیں تمام احباب ہوتی بھی پہنچی آجے اور آخری اعلان مولانا حبیب الرحمان منظور صاحب انہوں دی والدہ محترمہ لاہور جناح سرکار دے اندر زیر علاج نے اللہ تعالیٰ کو دعا کرو اللہ تعالیٰ انہوں دی والدہ نو صحت کاملہ عاجلہ نصیب فرمائے الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له اشهد ان لا اله الا الله واشهد ان محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد